اوئے ہوئے، یا میریا مالکا بھیج دے کوئی گاہک۔ ایتھوں جیب چ کچھ نئیں پا کے جائی دا، سر چ گھٹا پا کے جائی دا، ساری دیہاڑی روڈ تے بہی دا وا۔ پتا نئیں لوکی مکان بناؤنوں ای ہٹ گئے آ ہن۔ ایہہ لوکی کرایاں تے رہن لگ پئے آ بہتے۔ آہ جیہڑے بھراوا امیر لوک آ نا، ایہہ تے جلدی مکان بناؤندے ای نئیں، ایہہ کاروبار کردے آ۔ ایہہ کہندے کاروبار کراں گے، اوتھوں سانوں بچن گے پیسے تے بعد دے وچ مکان بناواں گے۔ لیکن فیر تسلی والا مکان بناؤندے، فیر کروڑاں روپیہ لاؤندے آ۔ بئی ہن توں کڈا دھنت مستری آ یار، ہیں؟ ماشاءاللہ کداں توں 2.5 گھنٹیاں چ کنی کنی اٹ لا دیندا وا۔ آہ بچیاں واسطے حلال کما کے جانے آں اسیں۔ لیکن مینوں ایہہ نئیں سمجھ آؤندی، آہ جیہڑے ٹھیکیداراں تھلے کم کردے آ، رلدے اوہ وی بڑے آ۔ اوہ زیادہ روندے آ۔ ہاں جی۔ اوہ کیوں روندے آ؟ ہاں جی۔ ایہدی کوئی وجہ وی ہوندی اے۔ وجہ ایہہ ہوندی آ کہ اوہناں نے پیسے آپ لے لینے آ مالک کولوں، اگے مزدوراں نوں دینے نئیں۔ اگوں مزدوراں نوں دیندے وی گھٹ آ۔ ہاں، بالکل گھٹ دیندے۔ پچھوں تہاڈا 1500 زیادہ کھا جاندے آ۔ ہاں، ہاں، پچھوں 1500۔ 2500 دسنا مستری دا۔ ہاں۔ آپ 500 کھا لینا، 2000 مستری۔ اوئے ہوئے ہوئے، آہ زیادتی۔ اگر مزدور دا لیا وا، 1500 لیا وا، اوہنوں 1200 دسنا وا، اوہنوں فیر وی 1000 روپیہ دینا وا۔ نئیں، نئیں، آہ زیادتی آ۔ ایہہ ٹھیکیداراں دا اصول آ۔ اوئے، ٹھیکیدار۔ جیہڑا عوامی کم آ، اوہدے پورے ملدے آ۔ اوہو، واہ واہ، جتھے بندے نے آپ جانا، اوتھوں پیسے پورے ملدے۔ پیسے پورے لبھدے۔ جدوں ٹھیکیدار دے کول جانا، اودوں مار کھانی۔ اوئے ہوئے ہوئے۔ چنگی مار کھانی، فیر اوہنے اُلنا وی چنگا وا۔ ہن توں ویکھ نا۔ انج بن جا جیویں کھوتا وا۔ میں کہنا توں کڈا سوہنا مستری آ، توں بھج کے گوہ تے چڑھ جانا۔ میں کہنا اونی باندر دی سپیڈ نئیں ہوندی جنی مستری دی ہوندی اے۔ ہاں جی۔ توں مینوں ایہہ دس، توں ایتھے کاہتوں ایڈا ایہناں دا دھرمیندر بنیا وا؟ سب نوں تبلیغ کاہدی کرنا؟ مزدوراں دی کاہدی تبلیغ ہوندی آ؟ اوئے نا، او زیادتی ہوندی آ بھائی۔ آہ ہن میں 2000 اٹ سٹ کے آیا، روپیہ 400 دتا مینوں، 800 روپیہ مکایا سی میں اوہدے نال۔ مساں ای کتے روٹی کھان the time نئیں دتا، اتے کھلوتا رہیا، ساریاں اٹاں سٹ گیا۔ ایہہ چنگے رہندے اوہ مستری، جدوں مالک آؤندا، ایہہ تیزی نال اوہدے ول نوں اٹ توڑدے آ۔ پر چنگی ہوندی متھے چ وجے تے نکل جاوے کتے۔ ایتھوں اٹھ۔ ہیں؟ اوتھے چل۔ اوتھے کیوں چلاں میں؟ اوتھے جا کے باقی مستری بُنا دکھا اپنا۔ او کھلو جا، مستری بُنا، اک 3 وجے توں کم تے آؤندے آ، ہن اسیں گھراں نوں جان والے، توں آ گیا ہن۔ تے توں ہن نعشی پاؤن آ گیا ایتھے؟ او نعشی توں پاؤن آیا ایتھے، سویر دے بیٹھے ایتھے۔ آہ وچارا 200 دی دیہاڑی صرف لا گیا، 200 دی۔ او میں ہنے گئے، واپس چھڈ گئے۔ میں گھنٹے لئی جانا، اللہ نے مینوں 2000 دی دیہاڑی لوائی، ایتھوں اٹھ کے اپنے تے چلو، آہ جگہ میری آ۔ 2000 دی توں کسے دی چیز چکنی؟ او یار، ایہہ جگہ میری، ایتھے میں نئیں بہن دینا۔ چل بھائی، اٹھ اپنی جگہ تے، شاباش۔ اوئے اوئے، ایتھوں کداں اٹھے؟ مت وج گئی، اسیں سویر دے بیٹھے آں ایتھے۔ او صبح دے بیٹھے، توں جگہ مل کرائی آ، تینوں کہاں اوتھے چل۔ چل۔ اوئے، اوتھے کداں جاواں؟ تیری مت نئیں وجی ہیگی۔ اوئے، گل سن میری، اپنی اپنی جگہ تے بہن ہوندا، جگہ تے میں بہنا واں۔ میرے سیانے بہندے سی، ہن میں بہنا، سن لیا؟ سیانیاں نے کچھ ایتھوں کھڑیا؟ اوہ وی بھکھے مردے گئے ایتھوں۔ پر ہن تیری واری، توں وی بھکھا ای مرنا ایتھے۔ تے توں جیہڑا ایتھے بن کے بادشاہ بن کے بیٹھا، اوتھے دیہاڑی لا کے آیا، دیہاڑی لا کے آیا۔ اسیں وی لا لینی آ۔ تیرے وانگوں ویہلے نئیں ہیگے۔ لا لینی دیہاڑی۔ آؤ گے تے دیہاڑی لاؤ گے۔ کم توں تیرے نالوں بھا چنگا ای آ۔ ایہنے پرسوں اینی دیہاڑی لائی، 5000 دی دیہاڑی لگی، اج چلو نئیں وی لگی، مینج ہو جائے گا۔ اک اک کھڈے دا 20-20 ہزار روپیہ لے کے آئے آں اسیں ایتھوں۔ کیہڑے کھڈے دا؟ ایتھوں ای چک کے۔ 500 اٹ چڑھائی آ، 2000 روپیہ لے لیا۔ کدی اوقات چ نئیں زندگی چ ایداں دا کم کیتا توں؟ تینوں کی چنگا کم ملیا؟ او روڑی والیاں دا کم روڑی والیاں دے نال، سانوں کی نہ سکھنا، مستریاں دا کم سکھ لینا سی۔ اج ساڈے وانگوں چنگا مستری بنیا ہوندا، تیرا زمانے چ ناں ہونا سی۔ کیسا توں چنگا مستری ایں کہ ہن آیا کم تے؟ مستری فقیر محمد دا ناں وا۔ اوہ تیرا پیو سیگا، تیرا تے ٹکے دا ناں نئیں گا۔ اوہو، تے اوہنے ای کم سکھایا، ساڈا استاد وی اوہ وا۔ آہ جٹاں والے چونک چ بلڈنگ کیہنے بنائی آ؟ بھائی جی، کم تے ٹائم نال آؤنا تے ایتھے کھلونا، نئیں تے جتھے مرضی کھلووو۔ اسیں سویر دے بیٹھے، پاگل آں؟ او گل سن میری، اسیں ایتھے ہن توں نئیں آؤن ڈئے، تینوں ہلے جمعہ جمعہ 8 دن ہوئے ایتھے آؤندیاں نوں۔ ساڈی زندگی لنگھ گئی آ ایتھے۔ او بھائی، میں روز آؤنا، اصل دے وچ مینوں باہروں باہر ای چک کے لے جاندے کم کراؤن والے۔ چک کے لے جاندے، توں کوڑا وا؟ اوئے لے جاندے باہروں باہر، اج ہریاں وردیاں والے پا کے پھردے، اوہ وا توں؟ اوتھے چل شاباش اپنی جگہ تے۔ میں کیوں جاواں؟ میں بانہہ نہ میرے اگے کریں، میں لاہ دینی آ تیری۔ میں دماغ نہ خراب کریں، سن لیا؟ تیرا پہلے ای خراب آ جیہڑا 3 وجے کم تے آؤندے آ۔ نامور مستری آ، تد ای ٹائم نال نئیں نا آئی دا۔ اوئے مستری آ کھلوتے آ، ویکھ وچاریاں دا بھکھاں نے کی حال کیتا ہے۔ ساری ساری دیہاڑی گوہ تے چڑھ کے وچارے کم کردے آ۔ اوئے شام نوں ٹھیکیدار ای کہہ دیندا، ایہہ کی کیتا؟ وی اوہ انھا، اوہنوں نئیں دسدا کی کیتا ایہنے۔ اوئے ایہدی گل نہ کر، ایہہ دو تن دفعہ کم تے گیا، اوتھے دال سیویاں کھا کے مڑ آؤندا وا ایہہ۔ ایہہ میلے تے جاندا، کم تے جاندا؟ کم کردا کدوں آ؟ اگلے دی روٹی کھان جاندا صرف۔ روٹی توں کھانا ہوئے گا، اوہ تے وچارا کردا ای مزدوری، ویکھ وکھیاں اوہدیاں۔ آہ تہاڈے جنے مزدور بیٹھے، سب نالوں امیر مزدور میں واں۔ موٹر سائیکل تے آؤنا میں۔ ہاں، تد ای لیٹ آؤنا، تینوں کھڑدا وی کوئی نئیں، نہ تینوں مکان بناؤن والا کھڑے، نہ تینوں نیہاں پٹاؤن والا کھڑے، نہ تینوں اٹ چڑھ۔ تیرے کول صرف آؤندے آ ہودیاں دے کم، گٹراں دے کم۔ آہ پیپ پاٹ گیا وا، ایدھروں نالی اے نوں جانی آ، گٹر بند ہو گیا۔ توں تاں بلڈنگاں تیار ویکھ کے اگلے کم دیندے تینوں۔ توں جیہڑا ٹائل پتھر دا کم کردا نا، ٹائل پتھر دا ای کردا میں، رگڑائی دا پورا کاریگر۔ گینگ ایداں دا بنایا، ادھے مستری توں اپنے لئے، ادھے مزدوراں وچ سیمنٹ دی بوری غائب کر دیندے تسیں۔ ہیں؟ الحمدللہ تھوڑا کم کری دا، صاف ستھرا کری دا وا۔ آہ چہرے ہیگے چیز غائب کرن والے؟ ایہہ مزدوری چہرے آ۔ اوتھے چل جا، مینوں غصہ نہ چڑھا، اپنی جگہ تے۔ اوتھے کیوں چل جاواں؟ ایہہ جگہ میری آ۔ تیری جگہ، توں نہاؤن لگا ایتھے؟ تیری جگہ جاں ایتھے صاف وچھا کے توں مالش کردا لوکاں دی۔ ودھ ودھ گلاں نہ کر، اوتھے چل جا عزت نال۔ او کیہڑی گلوں چل جاواں اوتھے؟ سارے ایتھے بیٹھے، میں کلا جیب تراش آں میں؟ او توں شوخی کردا، مزدوراں دا وی حق کھانا توں۔ میں کاہدا حق کھانا؟ میں آپ مزدور آدمی، میں کیہدا حق کھانا؟ آہ جگہ کہ ایتھے میں بیٹھا۔ ساریاں نوں ٹھیکیدار کولوں میں پیسے لے کے دتے، لگا سی اوہ 9000 دی دیہاڑی لاؤن۔ اودوں ایتھے میں بیٹھا ہویا سی، اوہ بندہ موٹر سائیکل تے مستری لین آیا۔ ہاں۔ ایتھوں توں کتے وانگوں گیا اوہنوں، دو چھالاں چ اوہدے کول چلا گیا۔ میں تے جیہڑا تیز مستری اوہنے ای ایداں جانا۔ توں جلنا۔ اوہنے مینوں بھایا، اوہنے مینوں اشارہ کیتا سی۔ ایڈا بلیڈ والیاں دا مستری آ توں تیز۔ تیزی ایتھے نہ کریا کر، اوتھے جا کے کریا کر۔ اسیں اکٹھے ای بیٹھے ہوندے، انج اشارہ کیتا، توں سمجھیا تینوں کیتا، توں تے ایویں ٹر پینا اگلے دے نال۔ میں اشارہ کیتا، توں خسرا سی، تینوں اشارہ کیتا وی ایں کر کے اوہنے۔ مستری، مستری، اوہنوں پتا سی ایہنے ای کم کڈھنا وا، ایہنے ای منٹ مارنا اوتھے۔ بہرحال اوتھے اپنی جگہ تے جا کے بہہ۔ میں جگہ جگہ تے کوئی نہیں جانا ہیگا، میں ایتھے ای بہنا ہیگا۔ سمجھ آ گئی؟ تینوں ہلے جمعہ جمعہ ہویا، 8 دن۔ سردیاں چ کی کیتا؟ سردیاں چ کی کیتا توں؟ کنے پیسے دینے پئے تینوں؟ سردیاں چ بھا ایہہ گیا کم تے، اوتھے جیہڑے گوہ دے پھٹے نہیں ہوندے، اوہ بال کے سیکدا رہیا۔ اوہناں دی اٹ لیٹ ہو گئی، اوہناں چ ساری گوہ بال کے ایہہ سیک گیا۔ بیڑا غرق ہو گیا۔ 12,000 روپیہ دتا تیرا اوتھے ٹھیکیدار نے۔ ایہنے کی کیتا؟ اک جگہ تے مستری پنا کرن گیا، ڈھلوں ٹھیکے تے کم لے کے تے نال اپنا دادا وی لے گیا۔ ہر ہتھ پنج اٹاں اوہنوں گھر بھیجن ڈیا۔ اوہنوں پچھیا، "بابا کتھے؟" "کملا وا، کملا وا۔" کملا کر کر کے ایہنے پورا چکا بنھ لیا گھر اپنے۔ اوہ بھل گیا تینوں؟ اوہ کیہڑیاں اٹ ایداں کوئی چوری کردا؟ کیوں چولاں مارن ڈیا وا؟ کوئی کردا ایداں اٹ چوری؟ توں تاں اوزار نہیں اپنے لے سکدا، چوری اوزار چکے آ توں۔ کیہڑے اوزار؟ سائیکل تے وجے چوری دے آ؟ اوزار آہ ہوندے، دیکھ مشیناں، موٹر سائیکل تے کپڑے ٹنگے ہوئے، ہر شے۔ تیرے کولوں کوئی مکان ڈھواوے تے نہ کم تے جاویں توں۔ او تینوں کدوں ہتھاں تے چکی پھردے آ، ہیں؟ ہتھاں تے چکی پھردے آ۔ او ٹائم نال آیا کر بھائی، آہ ویکھ لا جیہڑے ٹائم نال آئے، ویکھ ایدھر ویکھ، آہ شہر ورگا ہویا پیا کم کر کر کے۔ ایہہ آ مزدور، ایہہ کردے آ، لک توڑدے آ کم دا اگلے۔ تیرے وانگوں ویہلے نہیں پھردے۔ آہ دیکھ، جیہدی 2-2000 روپے دی دیہاڑی لوائی آ، مزدور ہو کے 1000 اٹ سٹ کے آیا، 2000 روپیہ دواتا ایہنوں۔ چوری دی اٹ سی؟ ہیرا پھیری نہیں کردے ہیگے۔ آ مینوں تے 600 دتا اوہناں نے اینی it the. او توں وی، تیرے نال وی تاں ایداں دے، ایتھوں 800-900 روپے چ مزدور لے جاندا وا، اوہناں نوں 600-600 روپیہ دین ڈیا ہوندا ایہہ۔ او میں ٹھیکیدار آں، میرے تے کاہنوں پائی جا رہیا؟ اوہ جیہڑا میرے نال جاندا خوشحال آ۔ آہ تن بندے سویرے میرے نال گئے آ کم تے، کھڑے آ۔ توں مالش کردا اوہناں دی، خوشحال آ۔ میں اٹ سٹنی سی، اٹ سٹ کے اپنے حصے دی میں آ گیا واں۔ خوشحال وی نال کتکتاریاں۔ میں اوتھے آرام نال نہاتا واں، کپڑے چینج کیتے، ایتھے آ گیا سدھا۔ اوتھے چل جا فیر ہن۔ میں اوتھے نہیں جانا، ایتھے کتا بنھنا توں؟ ایتھے کم خراب ہو جانا، میں تینوں دساں۔ او کم کم خراب دا مینوں نہ دسیں، سمجھ آئی؟ اوزار لے کے اپنی جگہ تے۔ ایتھے رکھ ایہناں نوں، جانا کتھے آ؟ ایڈے اوزار لے کے جا کتے۔ او یار، ایداں میرے نصیباں تے نعشی پیندی آ۔ او یار، بس کر، بس کر توں۔ او یار، توں سویرے چل جا یار۔ روٹی کڈھ کے کون کھا گیا میری ایتھوں؟ ایہنے کھادی سی۔ یار بھا، تینوں میں کنی واری کہیا، میرے کول پچھ تے، اوہ تے اپنی روٹی لے کے آیا۔ اوہنے کتھوں کھا لئی؟ آہ جھولا دو روٹیاں سی، بھورا آنڈا بنا کے گھروں لے آیا، اوہناں توں کھپ پاؤنا وا۔ نہیں تے آنڈا اوہ دیگ لاہ لیا کراں ایتھے۔ او اوتھے چل میرا بھرا، ایتھے نعشی نہ پا۔ او بھائی، نعشی نہیں پیندی، نعشی تیرے نال پیندی آ۔ او یار، جدوں توں ایتھے بہنا، میری قسمت سوں جاندی آ۔ او توں آپ نہیں ستا اٹھدا، قسمت نے سونا ای آ تیری نے۔ جدوں دا توں ایتھے آیا وا، دیہاڑی نہیں لگن ڈئی ہیگی۔ تے تہاڈی نہیں لگن دی، ساڈی تے لگدی آ۔ آہ میں تے چاچا کم توں آئے آں ہن۔ مینوں تاں لگدا جدوں توں جمیا ہونا، گھر the matter لے گیا ہونا، ایڈا نحس بچہ توں۔ ہاں، توں تے روشنی کرتی ایہہ چہرے نال۔ جدی پشتی مزدور آں اسیں، ایڈا توں ہوشیار۔ اچھا، میری سن لا گل، دیہاڑی اوہ جیہڑی نصیباں چ ہوندی آ، ایڈا رولا پایا دیہاڑی نہیں اوہ لگدی۔ او یار، بڑا جگہ دا رولا ہوندا سی تے شروع توں بہنے آئے آں، سانوں پتہ اس جگہ دا۔ او یار، بہن نال نہیں، کم کرن نال روزی ملدی آ، بہن نال نہیں ملدی۔ ایتھے بہہ کے روز چل جانا توں، دو بندیاں دی جگہ ملی ہوندی توں۔ یار، تیرے وانگوں ہیرا پھیری تاں نہیں نا کردا، جداں تسیں ڈرامے کردے آ۔ او کی ہیرا پھیری کیتی آ میں؟ نیہاں توں کم چکنا سی تھوڑا جیہا تانہہ نوں، ہیں؟ مٹی نال لپائی کرنی سی۔ تن مٹی دیاں ٹرالیاں گھرے سٹا لئیاں، غلط ایڈریس دے کے۔ تے آپ کی کیتا توں اودن؟ او نہ بات چکیاں جان، او نہ دساں بھا نوں، دساں بھا نوں، ایہدی دیہاڑی وی اودن مری آ تیرے نال۔ ایہنے بھا جدوں نیہاں نہیں توں کڈھ کے آیا، ایہنوں میں کہیا اٹ لاہ، ایہنے اوتھے بسترا لا لیا، کتے اوتھے ستا رہیا نیہاں دے وچ۔ او تینوں شرم نہیں آئی ہیگی؟ ایہہ کم کیہنے کرنا سی اوتھے؟ گھر اک چ چھت بدلاؤن گئے آ، تھلیوں گلا نکل آیا۔ ہاں۔ لے کے نکل گیا گھر نوں، کم ای چھڈتا اوتھے ای، اوزار وی چھڈ گیا اپنے، تے گلے دے وچوں 17 روپئیے نکلے، بےعزت ہویا بعد چ۔ او کیہڑا گلا، کیہدا گلا؟ کی آ میں تینوں گلیاں والا لگدا یار؟ 17 روپے والا لگدا میں؟ یار، توں اپنی جگہ تے چل جا، توں مینوں نحش لگدا وا۔ او بھائی، میں ایسے جگہ تے رہنا واں۔ اچھا۔ جیہڑا نحش آ، اوہ لیٹ آؤندا وا۔ ایتھوں مینوں لوکی قسمے پھلاں وانگوں چک کے لے جاندے سی، جدن دا توں ایس اڈے تے آؤن لگ پیا۔ لتاں ٹٹیاں تیریاں؟ ٹٹیاں لتاں تیریاں وی تینوں چک کے کھڑدے آ؟ او ٹائل پتھر دا کاریگر میرے توں علاوہ کون آ ایتھے؟ ٹائل پتھر کون لاؤندا؟ اوئے آ استاد لاؤندا ٹائل پتھر، رگڑائی میں کردا واں۔ او تیرے پورے پنڈ دے وچ گوہا مٹی پھریا، اک بندہ اگ بالے پورے پنڈ نوں اگ پے جاندی۔ جیہنے ماں پیو نوں ستایا، اوہنے مزدوری کیتی آ، جیہنے ماں پیو نوں نہیں ستایا، اوہ مستری بن گئے آ۔ تے مستری آں میں، میں مستری آں۔ او توں مستری گھر لے جان دا وا، ہیرا پھیری دا مستری آ، کم والا مستری نہیں ہیگا توں۔ اوئے کم والا مستری، ایہہ جدن میں ٹھیکیدار نوں تیری گل دس تی نا، میں کدی چغلی نہیں لائی جنیاں توں ایہناں دیاں، آ تیری چغلی دی وجہ توں سارے ویہلے آ اج۔ سمجھ آئی نا؟ کم کردا نہیں توں۔ آ تینوں جو پتا وا کہ ایتھے پونی اٹ لگنی آ، توں پوری اٹ کیوں بھندا اوتھے؟ تینوں شرم نہیں آؤندی؟ او یار، لگی جان تے تیرے گھر جھاتی پیندی آ؟ تیرے گھر جھاتی پیندی۔ میں اگلے دا کم کراں نہ کراں؟ او کیوں نہ کریں؟ تے فیر پیسے کاہدے منگدا؟ او توں اوتھے چل اپنی جگہ تے۔ میں نہیں جانا۔ میرا دماغ نہ شاید چک اپنے۔ اوئے آرام نال، اوتھے گڈیاں کھلوتیاں، میں تھلے آ جاواں اوتھے۔ آ جا، نالے نحشی گھڑو گی۔ او نحشی تینوں کون کہندا؟ آہ رنگ ہوندا نحشی والا۔ او یار، ایداں میں جس بوہڑ تھلے بیٹھا واں نا، ایتھے مینوں بڑیاں سہولتاں وا۔ اک تاں میرے تے دھپ نہیں پیندی، دوجا مینوں مستری پھلاں وانگوں چک کے لے جاندے، تیجا میں اپنے مطلب دے پیسے منگدا واں۔ نہیں، تینوں قبراں تے باہنا اوہناں نے، پھلاں وانگوں چکدے آ۔ جدوں دا توں آیا وا، کوئی گاہک نہیں آؤندا ایتھے۔ گاہک نہیں آؤندا ایتھے۔ ایتھے دھپ نہیں پیندی آ، ایتھے جنے جانور بٹھاں کردے، ساریاں تیرے تے پیندیاں۔ میں کدی بھنجے ڈگی نہیں ویکھی۔ آہو، توں تاں بٹھاں چوپ جانا نا۔ چوپ جانا، بکواس کردا، میری سن لے گل۔ آ بندیاں ساریاں نے مینوں دسیا وا، ہر مزدور کولوں توں صلح لے کے روٹی کھان ڈیا وا۔ کیہڑا مزدور پنا تیرا؟ کھوائی دی وی آ، جیہدی واری اوہ کھواؤندا وا، پیسے پا کے کھائی دی آ۔ اوہ امب دی پھاڑی اک رکھی ہوندی روٹی تے گھگو بنا کے بھجا پھردا ایتھے۔ ایہدی روٹی صرف توں تعریف کر کے کھادی اے۔ اوہ تہاڈے گھر دا سالن بڑا چنگا ہوندا وا، ساڈیاں تے بڈھیاں نوں پکا، اپنیاں بڈھیاں نوں گندیاں گالاں کڈھ کے روٹی کھا جانا توں اگلے کول۔ اوئے بس بکواس کری جاندے آ۔ بکواس، چل اپنی جگہ تے۔ اودن والا 900 روپیہ دے میرا، چل۔ کیہڑا اودن والا؟ جدن کم تے گئے توں کہیا مینوں چاہیدا وا 900 روپیہ۔ دے داں گے۔ کدن دئیں گا؟ اودن لیا سی نا تیرے کولوں۔ پیسے توں میرے دینے تے نحش میں آں، ہنا؟ 900 روپیہ تیرے کول اودن لیا سی نا۔ اچھا۔ تے اودن ہی تینوں دے دینا۔ کدن اودن لیا تے؟ او بھائی، مینوں ہنے ای پیسے دے، چل میں ہنے ای چلاں واں، میری دیہاڑی لگ گئی، توں تے آیا ہن، اسیں سارے گھراں نوں۔ آہو، ساڈی لگو گی تے اسیں وی دے داں گے، نالے اپنا لے کے جا، تھیلا لے کے جا۔ نہیں، نہیں، تھیلا تھولا میں کتے نہیں لے کے جانا، مینوں 900 روپیہ دے بھائی میرا۔ ہوئے گا تے دے داں گے۔ کدن ہونا تیرے کول؟ اودن ہی جدن۔ اچھا، والا ہی پیسے منگن ڈیا، اودن ساریاں نے رل کے چاہواں پیتیاں، اپنے اپنے پیسے دتے، توں نکل گیا۔ نالے آہ بھا کہندا سی اودن میرے اوہ لے لیندے بوٹ پا کے، اوہ وی دے۔ موڑ دتے اوہنوں، موڑ دتے سی اوہنوں، موڑ دتے۔ موڑے ماڑے کوئی نہیں، توں مرونڈا کھادا اس بوٹاں دا۔ او یار، توں اوتھے چل جا، شاید کوئی گاہک آ جا، سارے لوکی دیکھی جان ڈئے آ۔ گاہک کدی وی نہیں آؤنا، تیرا منہ ویکھ کے تے بالکل نہیں آؤندا۔ اگلے کہندے لڑائی والے بیٹھے سارے۔ آ لے جا فیر اوتھے۔ ایہنوں ایتھے کی اے؟ تیرا منہ دیکھ کے لوکی شناختی کارڈ کڈھن ڈئے نا جیباں چ۔ ایہنوں ہتھ نہیں لاؤنا میرے بیگ نوں، جیہڑی چیز نوں ہتھ لاؤنا، کوئی نہیں ہتھ لاؤندا بعد چ اوہنوں۔ ایڈا کتے توں۔ ایہہ چ دادے دی تصویر وا، ہتھ نہیں لاؤن دین ڈیا۔ مینوں ایہہ دس، آہ تیرے کم تے آؤن the time? او یار، جدوں مینوں گاہک پینا، میں اودوں ہی آؤنا، مینوں ہنے گاہک پے جانا وا۔ تینوں جھڑکاں ہی اینیاں پیندیاں، گاہک تینوں کھیہ پینا۔ تینوں لعنتاں ہی اینیاں پیندیاں، تینوں گاہک کتھے پینا؟ ایڈا کتے گاہک پینا تینوں۔ چل تیری مہربانی آ، مہربانی۔ او جا، نحشی نہ پا، جا، تیری مہربانی۔ آہ لگدا بندہ لین آئے، مستری لین آئے کوئی۔ کتھے آ؟ اوہ رکشے والے نوں ہتھ دتا، میں کہیا پتا نہیں مستری نوں آواز ماری۔ کاہدے ڈرامے کرن ڈیا ہیں؟ اوتھے چل، اپنی جگہ تے چل۔ اوئے گل سن، اوئے، اوئے، اوئے گل سنو میری۔ چل اوتھے۔ او خبردار، اوئے چھڈ میرے بیگ۔ او چاچا آیا مستری دا۔ چول جیہا نہ ہووے تاں۔ مستری چاہیدا بزرگو؟ ہاں جی، ہاں جی، دواں گے جگہ ٹیکس تہانوں۔ اچھا، میری سن گل، آپاں نا ایتھوں چونک بدل لئیے، میرا خیال ایدھر نوں لوک ہن آؤندے۔ اوئے، ایہہ جگہ ساڈے پرکھاں دی آ، اسیں نہیں چھڈنی ایتھوں۔ او تسیں میلہ کراؤندے رہے تیرے پرکھ ایتھے، ہیں؟ وی جد ایتھے نہیں کم لگدا، کہندے جتھے روزی رزق نہ نا ملے، اوتھوں کوچ کر جانا چاہیدا۔ تسیں اوتھے ڈیرے لا لیندے کہ چنگا، کم تے نہ جانا پؤگا۔ ایہہ ساڈا جدی پشتی اڈا وا۔ پہلے میرا ایتھے دادا ہوندا سی، فیر میرا ابا ہوندا سی، ہن میں ہنا ایتھے۔ ایہدا مطلب توں سوچیا وا، وڈے وی ایتھے ہی مرے، آپ وی ایتھے ہی مرنا۔ او یار، آہ جنا وی گیٹاں دا علاقہ ہیگا، سارا اسیں بنایا وا۔ میری سن گل، جدوں ویکھو نا کہ کم ہتھ چ برکت نہیں پین ڈئی، اودوں اس کم نوں چھڈ دئی دا ہوندا۔ او بڑی برکت سی، جدوں دا توں نحش آیا، برکت اڈ گئی آ۔ او میں تے آیا کدی نہیں، میں تے آہ 2 دن ہوئے مینوں ایتھے۔ آہ 2 دن توں نہیں گاہک آؤن ڈیا۔ تے توں کیہڑا کم تے آؤن ڈیا؟ ہیں؟ آہ تیرے کم تے آؤن the time? اج میں 4 وجے آیا، میں 5-5 وجے وی آن کے ایتھے 5-5 ہزار روپے دیہاڑی۔ ایہہ رات نوں چوریاں کردا توں؟ ایہہ رات نوں کون کھڑدا 5 وجے؟ اوئے، اسیں نائٹ تے کم کرن والے مستری آں۔ اوئے ویکھ اوئے، او مرے پہلوں ای اینا نھیرا ہویا، اتوں نھیرے چ کم کردا، کتھے سہی ہونا تیرے کولوں۔ او تیرے منہ تے کیہڑا ڈیک لگا وا؟ مینوں دس کیہڑے نین نقش ٹھیک آ تیرے؟ گڈی وجی ورگا منہ آ تیرا۔ جا کم کر۔ اسیں اج فیر 1000-1000 روپیہ پا کے اچھے ہوٹل توں روٹی کھانی ساریاں نے۔ او پت، اچھے ہوٹل توں صرف رائتہ ملنا تینوں، روٹی کسے ہور نے کھانی آ۔ اچار نال کھا کھا تیرے معدے دی مت وجی آ۔ ہاں، تیرا جیہڑا معدہ لڈیاں پاؤن ڈیا وا۔ ویزے نال بھریا تیرا معدہ؟ مرے تیرا معدہ تاں غریباں نالوں وی ماڑا ہویا وا۔ بھلی دیہاڑی کٹی، فیر تسیں چپ کر کے بیٹھے۔ اوتھے اپنی جگہ تے چل، میرے خود دماغ نہ خراب کر۔ اوئے آہ تیرا بھانجا، ایہنوں کیوں چک لینا گھڑی مڑی؟ یار میری جگہ توں اٹھ، مینوں نعشی پین ڈئی ایداں۔ جگہ، ایہہ پھٹا ساڈا وا۔ ایداں ای گڈی چ لے کے جانا مینوں کسے نہ کسے نے۔ ہاں، تے لتاں جو ٹٹیاں ہونیاں، گڈی چ پا کھڑنا اوہناں نے۔ ایڈا کتے گڈی چ لے کے جانا تینوں۔ میرا 900 یار شام تک۔ ہاں، پیسے کم لگوگا تے دے داں گے، آہ چک ایتھوں۔ تیرا کم نہیں لگنا۔ ایتھے لگنا وا۔ ہاں جی، توں جانا وا تے کوئی گاہک آ جانا، دیکھ لئیں بھاویں۔ کم تے تیرا پچھا کردا وا۔ کم تے کئی واری تیرا بوہا کھڑکایا، اوہنے کہیا، "آ جا مینوں کر لا۔" توں کہیا، "نہیں، میں تھکیا۔" تہاڈے وانگوں کم نہیں نصیباں چ ہیگا۔ مٹی گھٹے والے کم نہیں کردے، ٹائل پتھر دا کم کردے اسیں۔ او ٹائل پتھر نہ کوئی لواوے غریب آدمی، نہ توں کم تے جاویں۔ چنگا توں اوہلا لبھیا کم۔ تے میں بنیا ای امیراں لئی آں۔ امیراں لئی آ۔ آہ لے جا ایتھوں، تیری مہربانی۔ یار تیری مہربانی، میں نہیں جانا، میرا اینا ای دل لگ گیا، میں نہیں ایتھوں جانا ہیگا۔ توں 10 منٹ لئی نا، کیسا خراب سالن ورگا منہ آ تیرا، توں 10 منٹ لئی اودھر نوں جا کے دیکھیں، ایتھے ہنے گاہک آ جانا۔ ایتھے گاہک نہیں آؤنا سوہنیا، ایہہ مزدوراں دا اڈا وا، ایتھے ای گاہک آؤنا، اودھر نہیں آؤنا جدھر توں بھیجن ڈیا۔ او یار، اسیں جدی پشتی مزدور آں، ایتھے ای بہن والے آں اسیں۔ چلو بیٹھا رہو فیر۔ ایتھوں اٹھ پے۔ اوئے گل سنو میری، ایڈا کتے ایہنوں نہیں ہتھ لاؤنا، جھولے نہیں ہتھ لاؤنا۔ ایہہ چ طوطے آ تیرے؟ طوطے نہیں، ایہہ چ اوزار آ میرے۔ لے اوزار، گھنگرو آ تیرے، ڈانس کردا پھردا۔ تیرے۔ اچھا میری سن گل، تیری مہربانی، توں ایداں کر، جتھے میں بہنا اج توں اوتھے جا کے ویکھ، دیکھ سارے کم تے جاندے۔ چل جا اوتھے، شاید تیری وجہ توں نعشی ہووے۔ اوہ بجلی والا لطیفہ سنیا؟ اوہ ٹرین چوں نکلیا تے ٹرین تے پے گئی سی بجلی۔ ایہہ اوہ حساب ہونا، توں ایتھوں نکلنا وا تے اسیں ساریاں نے کم تے چل جانا۔ ہاں جی۔ او تینوں ایہہ نہیں پتا، اوہ بس دا واقعہ سی مرے، ٹرین پا تی، فٹے منہ گل۔ او چلو بندہ ای مریا، جنے منہ اونیاں گلاں۔ اوتھے چل جا فیر ہن۔ مرنا تے بندہ ای سی نا، مر گیا۔ یار ایویں دماغ نہ خراب کر، تیری مہربانی۔ او تیرا دماغ پہلے ای خراب، تیرے حالات خراب، تیرا گھر بار خراب، تیرا سفر خراب، تیرے نین نقش خراب، تیرے اوزار خراب، کوئی کم ہے ٹھیک؟ میں تیرے کول ایتھے بہنا ای نہیں ہیگا، میں کسے ہور پاسے ٹرائی کر لینا۔ ہاں، تے ہور کسے پاسے چل جا۔ پتا نہیں کتھے بساں چ پھکی ویچدا پھردا وی۔ لے، توں نانکے چلا وا، اینے کپڑے بنھے۔ توں بساں چ پھکی مینوں دسن ڈیا، ایہدے وچ توں آپ کی جتیاں لئی پھردا وا؟ اوزار آ، اوزار آ۔ اوزار۔ صاف ستھرے کر کے رکھے آ۔ میک اپ دا سامان نا تیرا، کتے نہ دیہاڑی لگے تے خسرے نال ڈانس وی کر لینا وا۔ آ بھرجائی نے تینوں پتا نہیں دھون والے کپڑے دے دتے کہ جا کھالے تے دھو لیا۔ تے تینوں بھرجائی نے میک اپ والا سامان فڑا تا۔ پنڈ والے تینوں جا سرخی لا کے نچدا پھریں۔ بیڑا غرق جاوے کتے۔ ایہہ چ پلکاں وا تیریاں۔ تینوں گلاں ای آؤندیاں، کم کم نہیں آؤندا، جا کم کر جا کے۔ سامنے جیب چ پنجیباں وا۔ توں مینوں اینا ای دس دے کہ اک نینہہ جیہڑی آ 10 فٹی نینہہ، ہیں، 14 فٹ لمائی، اوہ چ کنی اٹ لگدی، تینوں ایہہ نہیں پتا ہیگا، پتا تینوں؟ اچھا، یعنی کہ تینوں دس کے میں مستری بنا دیواں۔ بہت اچھے، بہت اچھے تیرے، بہت اچھے۔ میں مستری آں؟ میں ایتھے کدوں اگے ورکشاپ تے ہوندا؟ ٹائل پتھر دا کم کردے آں اسیں۔ میں مستری آں مکان بناؤن والا؟ بس ایداں کھلوتا رہ، نانی ول چلاں جداں۔ بیڑا۔ توں نعش نے جگہ نہیں چھڈنی ہیگی، مینوں ای جانا پینا ایتھوں، میں تاں کم لبھن آیا۔ اچھا، چاہ دا کہہ، اج تیری واری، مینوں پتا تینوں کاہدی اگ لگی اے، تیری واری، ساریاں دا چاہ دا کہہ، چل جا۔ رشتہ کرایا میرا، تینوں چاہ پیاؤندا پھراں میں۔ لے، رشتہ کراؤنا تے ایہناں نوں، جیہنے پہلے دتی اوہ پچھتاؤندا اے کہ کڑی اسیں بھٹھے چ سٹ تی اے۔ دیکھن والے آؤن ڈئے، تینوں چاہ پیاواں میں۔ ہاں، دیکھن والے آؤن ڈئے آ۔ میں نہیں ایتھوں جانا ہیگا۔ آ یار بھا، پرسوں نوں جانا آپاں اوتھے، شیخاں دی کوٹھی بنن ڈئی، اوتھے بجری کٹنی۔ ہاں، کوٹھی تیار ہو گئی آ، کوٹھی دے گیٹ موہرے نچنا ایہنے۔ اچھا جا یار، کم کر جا۔ جا یار، کم کر۔ تینوں پہلاں ایدھر آ، ایتھے بہہ، ایتھے بہہ، تینوں میں دساں۔ تیرا منہ نہیں مستریاں والا۔ تھلے بہہ، جونیئر آ، تھلے بہہ، ایتھے بہہ۔ ڈانسر والا منہ آ تیرا، جا کے بدھائیاں بدھوئیاں منگیا کر، سرخی پاؤڈر لا کے۔ تینوں بھلا کیوں نہیں کم تے کھڑدے؟ تینوں آہ حق حلال دی روشنی آ میرے منہ تے جنی وی آ۔ اوئے حق حلال دی نہیں ہیگی۔ ہنیرا کیتا پیا وا۔ ہاں، کسے ناچے دی۔ مینوں ایہہ دس کہ مستری جو سویرے کنے وجے کم تے آؤندا؟ 8 وجے۔ توں آؤندا 9:30 وجے۔ آؤندا ای توں پہلاں چاہ منگدا، پتا نہیں لوماں تے کھلون لگا۔ تینوں میں اگے وی کہیا سی، نائٹ دے مستری آں۔ ہیں؟ اس توں بعد توں تغاریاں دھون لگ پیندا، توں رات نوں دھو کے نہیں جا سکدا؟ 11 وجے تک توں اوزار سدھے کردا رہنا، 12 وجے تک گوہ منہدا، 1 وجے اتے چڑھدا، 1:30 وجے روٹی کھان اتر پیندا۔ یار توں کاہتوں میرا تایا ابا بنیا وا؟ جا اوتھے جا کے بہہ، میں کراں نہ کراں۔ یار میں نہیں جانا، میں تے اک فیصلہ کر لیا بھائی۔ چلو شکر آ توں فیصلہ کرن لگ پیا۔ ایہہ لوک گلاں بہت کردے۔ اک تے اسیں مکان پا کے، چھتاں پا کے اوہناں دے بچے سیف کردے آں، ٹھیک آ، چار دیواری کر کے اوہناں نوں اسیں پردہ بنا کے دینے آں، اتوں لوکی گلاں کردے آ، کہندے آ مستری گھر وڑ جاوے تے ایداں ای لگدا بیماری گھر وڑ گئی اے، نکلدے ای نہیں۔ وی اسیں کیہڑا سوہریاں دے جاندے آں کہ اسیں گھراں چوں نہیں نکلدے؟ تے کم مک جانا جدوں، اسیں چل جانا وا۔ میں تے بھراوا ایہہ کم چھڈن لگا تے نری بدنامی آ۔ سچی مچی؟ ہاں جی، مہینے دے وچ 15 دن مینہ پے جاوے، 15 دن ویہلے پھردے رہندے آں۔ توں کم جدوں مرضی چھڈ دئیں۔ ہاں۔ آہ میری جگہ چھڈ دے۔ جگہ نہیں چھڈی میں بھائی، آہ سارا کجھ چھڈیا۔ لے وی ایہدے وچ 1000 آ دوستو میرے، ایہہ رکھو تسیں بھاویں۔ آپاں تے لگے اس کم نوں چھڈن۔ ایہہ بھائی بدنوں بدنام برا۔ اسیں تے ہور کوئی کم کرن لگے آں اللہ با۔ لے وی دوستو، اگے توں تسیں مینوں ایتھے نہیں ویکھو گے۔ آہ جگہ وی تیری تے آہ بھکھ وی تیری جیہڑی ایتھے پین ڈئی آ۔ اوکے، اللہ حافظ۔ گل تاں استاد چنگی کر گیا۔ ہیں، بندے دے کوڈاں ہو ہو کے موہرے رہ جاندے آ جدوں ٹائلاں لاؤندا مستری۔ بس ہو جاندی، پیراں بھار بہہ کے خچاں چ درد ہون لگ پیندی آ۔ شام نوں ملنا کی آ؟ 1400، 1300، 1500، 500 روپے دا تاں گھیو ہویا پیا وا۔ مینوں ایہدی گل لڑ گئی آ۔ لے شہزادے، آہ میرے 1000 تینوں دتے، جگہ وی تینوں دتی، جدی پشتی جگہ ہن تیری ہو گئی۔